حسنی عسکری علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولی وحافظ وقائد وناصر ودلیل وعینا حتی تسکنہ ارزقات وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد یا مولتی یا سیدتو آغیسینی یا خفی اللطف ادرکنی بحق لطف کل خفی یا خفی اللطف ادرکنی بحق لطف کل خفی صلی علی محمد وآل محمد ملکی خانواد تطہیر تے با جماعت صلوات پڑھو کافی تو زیادہ مجمع معصوم فرمینن معاشر دے میدان اچ روشن ہو سی اس بندے دا چہرہ جڑا زندگی اچ خلوص نیت نال ساری ذات تے درود پڑھدا رہا سی بڑا سونا ماحول ہے ذکر بھی سونا ذکر دے وارث بھی سونا ہے اجازت ہوئے تو نوکری شروع کر رہے ہوں بابا میرے عزت علی بھرا تشریف فرماہن ممبر پر ایک فہرست لمبی ذاکرین دی صلوات پڑھو میں نوکری شروع کروں بابا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام مولا اشرف الانبیاء والمرسلین صلوات سید الاربعین والاجام مکی المدنی کی لفی شان نہیں وما ارسلناک الا رحمت للعالمین نبی دی ذات صلوات صاحب تاج وال میرا سیدنا و شفیعنا و نبینا بالقاسم محمد صلوات الصلاۃ والسلام علی حسین الغریب ایڈا وڈا غریب اکبر دا بابا میں بسم اللہ کروں بابا بسم اللہ کروں میں پیادہ چھٹی قید بیمار دیوں ویلے تے جڈا
گاس گڑیاں دے پائے گئے زندان دے درد اے وہ گل گئے دی نقصان گریں دے جی کراں کربلا بن گئی ہے نوکراں جوانیاں مارو جی بابا ہاتھ نہ جوڑو جاجا نوکراں چھٹی گائد بیمار دیوں ویلے او جدا گاس گڑیاں دے پائے گئے زندان دے درد ہے وہ گل گئے دی نقصان گنیں دے رہ گئے آج وجہ جی کراں ہاتھ نہ جوڑو بابا نوکراں چھٹی قائد بیمار دیوں ویلے او جدا گاس گڑیاں دے پائے گئے زندان دے درد ہے وہ گل گئے دی نقصان گنیں دے رہ گئے او جڑے ہلکے دے ماتمیاں بیٹھے او جے کو کفان سجاد او پوا نہیں سنگیا یوں بھی کبار دیا لگے بائے گئے ریا باگرادہ اٹھی دیکھ معصوما تیرے ویر دے زیوار لائے میں صدقے بابا بسم اللہ کراں جی کراں جی بابا ہاتھ نہ جوڑو بھائی جان نوکراں بسم اللہ کراں جتنی دفعہ کو چھٹی قائد بیمار دیوں ویلے او جدا گاس گڑیاں دے پائے گئے زندان دے درد ہے وہ گل گئے دی نقصان گنیں دے رہ گئے روند کیوں دے آئے جے کو کفان سجاد او پوا نہیں سنگیا یوں دی کبار دیا لگے بائے گئے ریا باگرادہ وہ اٹھی دیکھ معصوما تیرے ویر دے زیوار لائے بسم اللہ کرم بڑی قبولیت علی مجلس سے مالک میرے بھراوان دی محنت قبول کرے مالک انہوں دے مرحومین دے درجات بلند کرے جیڑی آنکھیں بھین بھرا کروندین اپنے کہیں دکھ چن رومن کو کڑٹے آلے ہو پورے علاقے دا مجمع جولی چاہ کے دعا کھڑا کرنا تو سا رومن اللہ دے اپنے شہر رومن جتھے تو ان رومن تو منع کرنا لکوئے نہ ہوئے قسمت انہاں بی بیاں دی اپنی جیڑیاں ویران دیاں لاشاں تو ہی میں گزر گئیاں جی میں لگ دیئیں کو جنائیں برادہ محرم ختم ہو گیا بھین دا محرم شروع میں کو بھراواں حکم کیتے میں شروع کر کھڑا کربلا بھرا کٹھے ایک لمحی میں تیرا ضائع نہیں کیتا میرے دیکھی بھیرا کربلا کٹھے بھین شام کٹھی جنہاں دی نگاہ میرے پاسے بابا مسائب پیا پڑھیں دے لفظ دہراونا چاہنا بھیرا دی مقتل ہے کربلا بھین دی مقتل ہے شام جڑا گھرو ہی رومن ٹر رہے سیدوں میں معافی منگنا جتھا بھیرا کٹھے سانگریزے ڈھیر ہیں جتھے بھین کٹھیے بدماش ڈھیر ہیں میں صدقے بسم اللہ جوانی امانا نوکران مولا تورے وین قبول کرے جی چاچا نوکران بسم اللہ کران درجات بلندوں نے میرے بزرگاں دا بڑا پرانا لکھا ہویا بندے
اور انہوں نے سنن والے چہرے میرے سامنے بیٹھن فردوسی پاکستان دی قلم پڑھ دے راندے نا میرا پاک سلاموں بی بی تے جڑی رول گئی بعد بھیرا دے تھئی ثابت فخر سلف دا جو وچ زمرے قوم نسا دے او جڑے ہائے کرنا ہے بیٹھے او قربان بھیرا تو کل ترکا جڑی کر گئی وچ سہرا دے کر جرات جائیں رخ پھیر دیتے ماحول دیتے ہوا دے صدقے تیرے جوڑا من دی کیا بات ہے نوکراں حوصلے نال بابا بسم اللہ کراں کر جرات جائیں رخ پھیر دیتے ماحول دی تیز ہوا دے جدہ ایک سال گزر گئے نا بطول دی دھی کو شام دے زندان ایویں نس چھوڑیاں قیداں بغیر دربار اچ بیٹھے آدھا بیٹھے میں کو شام دے لوگاں دے تاثرات دسو اندہ درباری اپنی جات اٹھے آدھے بغیرت جے پوچھے تا سن حسین کس گیا ہا جڑا تین بطول زادیاں کو زیور پوہن نا آدھے شام دا ملک باغی ہو گئی مسلط روپو سے جڑا بندہ حاضر بیٹھے جتنا جلدی تھی سکدئی سجاد دے زیور لہا آدھے تاثرات رسا اندہ درباری اپنی جات اٹھے آدھے جی پوچھے تا سن جڑا پہلی دفعہ شام چاہیے ہی نا شام دیاں عورتوں کو پتہ کوئی نہ جھولیاں بھریاں ہانے علی دیاں دھیاں دے استقبال کیتے آ جڑے بندے دی نگاہ میرے پاس ہے بسم اللہ کرام آدھے تے کو دسینا جڑے دین دا دربار خطبہ پڑھے سنا تے شام دیاں عورتوں کو پتہ لگے جو یہ تا بطول دی دھیے آدھے ظالمہ جڑا شام ملے ڈیوٹی مکا کے گھر وال ویندے ہیں نا ساڑے چلے ہیں چاگ نہیں بلدی ساڑیاں عورتاں کھانا نہیں پکیں دیاں چھنک دے کے آنکھو کھانا کیوں نہیں پکایا کانڈ کر کے دیوار اچ متھا مار کے آدھین ظالمہ تساں تا آدھے ہاوے کوئی باغی مار ہے ساکو پتہ ہی ہون لگے تساں محمد دا گھر ہو جاڑے تساں علی دیاں دھیاں کو بازار اچ مار ہے صدقے جوانیاں مانو بسم اللہ کرا جتنا جلدی تھی سکدئی سجاد دے زیور لہا اے بغیرت آدھا بیٹھے میں سجاد کو سڑے ساں ایک وعدہ تڑے زیور لہنا میں کو بابے دا خون معاف کر بڑے پرانے بندن میرے بزرگاں دی کلم دے وہ پڑھنا ہوں دے بعد وین دے قریب آنا شام دی عورتوں کو پتہ لگا جو بغیرت حسین دے خون دی معافی منگ دے فردوسی پاکستان دی کلم بھیجن پرانے ازادار بیٹھے ہو شام دی عورتوں اتھاں بیٹھین جتھے عباس دی سین مٹی تے بیٹھی آئی نا اور جوان میرو ایک مسائب پیا پڑی نے بسم اللہ کرا علی دی دھی دے سامنے آ بیٹھین تے رو رو کے بیٹھیاں آدین پیا خون حسین دی معافی منگ دئی وچ شام دے سمر جفادا آدیا میٹھن تڑے ویر جھیاں نہیں ویر مری جنا جگتے کہیں دکھی آدھا منت کر کے بیٹھی آدیا ڈوک ہیک دین ڈوک ڈوک موک ویسن پی سم سے جام قضا ای واسطہ ماں دی چادر دا نا بخشیں خون بھرا دا صدقے اے موزی علی دی دی دا جی کراں بھائی جان جوانیاں مانو ہاتھ نہ جوڑ بابا بسم اللہ کرا ڈوک ہیک دین ڈوک ڈوک موک ویسن پی سمسیں جام قضا دا ہی واسطہ مادی چادر دا نا بخشیں خون بھیرا دا اگلا بندی پڑی بنا چاچا جوابی تلیاں ٹیک کے اٹھئے تے شام دی عورتاں دو ڈیک کے بیٹھی آدھی میں تویر دے نام تو صدا کران این پوری عرض سما کو آدھی جے خون حسین دا معاف کران کی میں منہ دکھلے ساما کو میں کو امڑی آگ سی شام دے ویچ آئیں اجڑی ویچ بھیرا کو حوصلہ بابا جی کراں بھائی جان نو کراں بسم اللہ کراں اچھا بابا نو کراں میں تویر دے نام تو صدق کراں این پوری عرص سما کو تاریخ تے بچے جانن 29 محرم میں آج نہ روسے کدہ روسے میرے بھرامان دی سال دی حسرت تے ڈھلی رات بغیرت دے سپاہیاں جتھا پیو پتر زنجیران دے مسلح تے بہکے
عبادت خدا چ مصروفن ادب دا لفظ ہے او کڑٹے والے تاری دھرتی ادب سن دیے جڑے سخت نہیں وے سن دے کربلا دے بعد کوئی ایڈا پیار اللہ ہی پیو پتر آندا سجاد اٹھیا باکر نال اٹھدا سیدو میں معافی منگنا سڈا نہیں نے سڈے نا شیعہ نہ روے نا زنجیر ہلائیں نے محسن یا زنجیر ہلائیں نے کڑی تے کڑی جو لگی نا سڈے کچھی دے مقدمین ذاکر لفظ پڑھ دے راندے ہیں کونجاں پہاڑے نبوت دیاں مچھلیاں دریائے وحدت دیاں تڑپیاں علی دی تھی ایویں آئی جویں جھکی جاتے پانیاں دے میرے لٹے پور دا ملہ بچڑا سجاد شالا رت رک ونی پھلی رات لیکن تیار ہیں یہ اشارہ سمجھیں تو میرے رکھیں پھوپھی اممہ پیشی تے ونجن ہے پیشی دا نام ہے اشارہ کر کے آدین نہ مستوراں کو اٹھاواں نہیں پھوپھی اممہ میں کلہ ونجن ہے بی بی آدھی پہلے تک کڑاں کلی پیشی نہیں بھی بھگتائی بی بی آدھی جتنی دیر ناس ہیں میں بطول دی دھی دروازے تے کھڑی راساں اور جڑے ہلکے دے ماتمی ہے بیٹھو تڑے مزاج دا لفظ ہے پتر ہائی کائنات دا وڈا غیرت مند بھائی جان ماں ہائی کائنات دی وڈی پردادار ماں آنکھیں میں کھڑی راساں پتر دے خون اکھاں دا ودھے پتر کو رات روندہ دے کے آدھی سجاد رات روک ہون میں کو کھڑان دا ڈا آگئے سبحان اللہ بسم اللہ کرام بابا بسم اللہ کرام پیو پتر ٹرن بس لفظ سنتے وین شروع کران این بغیرت آندہ ڈٹھے نوکر کو آدھے کرسی کھننا آدھے سجاد کرسی تے بائے جڑا ہلکے دمات میں بیٹھے این لفظ تے تیری مکان ہو ویسی سجاد کرسی تے بائے رات رو کے آدھے میں کرسی تے بان نہیں آیا صدایا کیوں آئی آدھے سجاد کرسی تے کیوں نے باندھا رات رو کے آدھے ظالمہ میرے زخم نہ دکھا تیرے نوکر جان کے کرسی رکھی اتھائیے جتھا کئی گھنٹے میری ماں کھڑی رہی ہے صدقے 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 شالہ ہے قبول ہوئی بسم اللہ کران بسم اللہ کران جوانیاں مانو نوکر چاچا نوکر تیرے نوکر جان کے کرسی رکھی اتھائیے کیوں سڑئی تیرے زیور لہنا میں کو بابے دا خون معاف کر رات رو کے آدھے ظالم ہون تیری شام تھک پئی آدھے میں وارث نہیں میں تو مہاریاں بھیران دے خون دی اصل وارثہ او میری پردادار پھوپھی ہے جڑی بابے نال نہیں بولیں دی تیرے چھتری بازاریں ٹر دی آئی ہے پھوپھی دے سامنے آیا کڑے پھوپھی اماں ظالم آدھا بیٹھے وطن تے والونیو تارے زیور لہنا بی بی آدھی کو آپ جڑا کہیں ملک دا فاتح ہوئے نا وہ اپنے مطالبے منوین دا راندے پھوپھی اماں مطالبے منوین دے بھئی محسن فردوسی پاکستان دا بڑا پرانا بندے اور جیتے قدر کی تیچہ مسلح تک رو پوسیں پتر دو دیکھ کے آدھی انصاف کاروچ شام دی قید دے گزر گیا آج میں کو پورا سالے آدھی میری قید دا ہر کوئی سن بیٹھا ہے عرب عراق وچالے اور جڑے 29 محرم کو ماتمی بانائیو پتر دو دیکھ کے آدھی انصاف کار ونجے وطن اتے دھی حیدر دی گو ٹھاٹھ امیری نالے او کن ویسے نمیجاں وسنیاں تے جڑے داغ ہیں رسیاں والے صدقے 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 بابا بسم اللہ کرام بسم اللہ کرام پھوپھی اماں آدھا بیٹھے وطن تے والونیو بی بی آدھی کو آگ میرے مطالبے ہیں پورے کرے سی ٹھیک ورنہ میں شام بچو نہ ویسا دسو پھوپھی اماں ایک سال دی قید دے بار جعفر تیار دی پاک نو شام بھرا دے قاتلہ کول منگا کیا ہے جڑے حاضر بیٹھو پہلا مطالبہ بی بی آدھی کو آگ علی دی دھی پہ آدھی ہے تو آپ لکھ دے میرا حسین نمازی آئی جڑے لفظ سن کے ہائے کریں دے بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا بی بی آدھی کو آگ لکھ دے میرا حسین نمازی
لٹ کربلا دی دیوے بی بی آدھی سر شہدا دے دیوے میرے حسین دا سر دیوے میرے حسین دا قمیض دیوے جڑے مٹیاں تے بہ کے روندے ہو تو آدھا مقام پیا دسینا بی بی آدھی ایک خالی مکان دیوے پھپی اماں مکان کو کیا کریں دے ہو بی بی آدھی جدان دا گڈا ہے میں بھیرا گرونی گوئے بی بی آدھی ایک مکان دے جتھا درائے دی میں بھیرا دا ماتم کرے غیرات دالیو اگلا مدال بھائیو جی آئی تے امام دی رات ودھیو جڑے ماتمی ہلکے دے آئے بیٹھے ہو بی بی آدھی کو آگ میری پھپی پی آدھی مندری نندے میرے حسین دی انگل ولا دے بی بی آدھی میری ماں کھا پھلیں دی رہی ہے نوکران جوانیاں مانو بسم اللہ کرن کربلا بنا چھوڑی ہوئے ہاتھ نہ جوڑو بھائی جن ہاتھ ماتم واسطے جڑے ماتمیاں بیٹھے ہو بی بی آدھی کو آگ میری پھپی پی آدھی میرے حسین دا قمیض دے بی بی آدھی کو آگ میری پھپی پی آدھی ادرائے مامل ہوئن بشیر مہاری ہوئے گگڑ دے آلیو بشیر دا نام آئے غیرت خدا دی رات ودھی ہے پوتر دے گلے بھائی پاکیاں دیاں سجاد میں جان دیاں تو میڈا غیرت مریض ہے ہمارویں دیاں گالے بشیر غیر مارا میں تم بطول دی دیا بی بی آدھی سجاد میڈو دیکھ شام جمعیں بغیر داندنا یاد نہیں کی دے بی بی آدھی شام جمعی پہلی پیشی آئی بشیر پانی دا چھنگا ودا کریں دائی منا دیا لیلان کی دائی نمازی دی بھیڑ آگئی ہے بی بی آدھی ہر قیمت مامل دا دی دائی ایڈا وڈا غیرت منلائی بشیر کھاتے ہاتھ دے گی آئی آدھائی بھیراد نال گوس گئی ہویا آدھائی داری جتی شام لائی ہویا صدقے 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 جی کراں حوصلہ بابا جی کراں اچھا بھائی جان توڑے جگر دا درد جی کراں نو کراں بی بی آدھی جڑا میں پہلی دفعہ شام جائی آئے منا دیا اعلان کی دائی نمازی دی بھیڑ آگئی ہے ہر قائم دے محمل دا ڈٹائی بشیر کھاتے ہاتھ دے گی آئی آدھائی بھیرا دلال کربلا سم گئی ہویا آدھائی تیری جتی شام لائی ہویا آدھائی تو علی دی دی شرابی دا دربار صدقے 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 جی کراں بابا جھولی احمد ہاں جڑا مکانی بنا ہے جی کراں سیدادہ بڑی قبولیت علی مجلس سے نو کراں جتنے ہلکے تھے جی کراں ہاتھ نہ جوڑو بسم اللہ کراں غیرت دالیو پیو پوتر ٹر پائیں ہن مصائب تے نہیں خون دا دریا ہے جڑا بندہ حاضر بیٹھا ہے جھولی احمد ہمیں اگلے سال جڑا ہوسی اور ہوسی ہے پیو پوتر ٹر پائیں شرابی کرسی تے بیٹھا ہے تجھے امام رات رو کے کھڑا دے ظالمان لٹ کر بلا دی دے سار شودا دے میرے بابے دا سر دے درائے محمل دے اور غیور ازادارو درائے محملان دا نام آئے جیدہ بغیرت آئی کرسی چھوٹ گئی ہے آدھے سجاد وطن تو ڈراویں دروانجہ ماما لئی آدھے ایڈے غریب ہو گئے ہن درائے محمل کیوں منگدا ہے سید آدھے ہوئے محمل منگدا جیڑا پور بچ گئے آدھے میرے پردہ دار گزری شام کھا گئی ہے صدقے بسم اللہ کراں خیرات میں لگئی ہے اور جو ہولی آمد ہاں جڑا سچیندہ نہیں بیٹھا جی کراں حوصلے نال بابا نو کراں ہاتھ نہ جوڑو تڑے امام آدھے لوٹ دا مال ولا دے اے بے غیرت آدھے سجاد تو جان دیں تیرے بابے کو لٹنا لہگ تک ہوئے نہیں
آدھے چھتری ملکان دے لوگ ہیں کوئی مال کی نہیں گیا کوئی کی نہیں گیا آدھے جڑا بچ گئے ہو دینا جڑا نہیں بچا ان دی قیمت دینا بھائی جان فردوسی پاکستان دی قلم دا لکھویا پرانا بندے بڑا منظوری لوین جنا کل جڑا بچ گئے ہو دینا نہیں تا قیمت گھن جا رو رو کے کھڑا دے فردوس دی سائر دا مال ہی بھی نہیں دنیا دو دا مال ویچ پر کہنا وہ میڈیا پھوپیاں دے جہن دی قیمت بھران محال آدھے ظالمت آنکھ قیمت دینا اللہ دینا تے جسا میرے پیو دی انگل بسم اللہ بسم اللہ بسم اللہ کرا جگر تے ہاتھ رکھی پہاڑ ہی میں صاحب دا آخری 4 وینڈ کرنا چاہنا تیرے امام دے میرے بابے دا سر دے بے غیرت دے میں سونے بھیڑ بھیرا دی وکھری الفت دائی آدھے جاندی سانگ دے سانگے چھتری بازار چٹر دی آئی ہے آدھے شام چ بھیڑ تے بھیرا دی محبت دا امتحان گھننا حسین دا سر رکھسا صندوق کے بھیڑ سدے بھیرا لگا ونجے سار دے سا ورنہ نہ دے سا اور جتنے ہلکے دے ماتمیاں بیٹھے ہو جے کو بہن بھرا دے موجد رومن ناوے جھولیاں ودھاوے جدہ پہلی دفعہ شام گیا سے سیادہ بھی سادے نالائی بھائی تکی عباس بھی موجود ہیں آج شام جو جا موجود ہے جتہ بہن بھرا کو صدائی پھوپی دے سامنے آیا کڑے پھوپی اممہ ظالمہ دے بہن صدے بھرا لگا ونیا بی بی آدھی کواں کلید دی پی آدھی ایک مطالبہ میں دئیے بی بی آدھی شام چوئے منادی کراوے بی بی آدھی اور داندر شوئے ہوئے بی بی آدھی شام دیا وسدیاں دیکھے او میں بھرا کو صدے دیکھیے صدقے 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 بسم اللہ کرم غیرت ڈالیو من آدھی آلے اعلان کیتا ہے اور تندر رشاد علی دی دی سجاد ڈٹھا ہے امام اجازت ہے تیرے بابے کو صدے نیا ساڑھ بھوپی اممہ اور جڑے ادب سن دے ہو بھائی جن پرانے ازادار بیٹھنا ادب سننا لے تاری دھرتی تے اشارہ پیا کریں نا امام اجازت دیتی علی دی دھی خاک شفا دی چادر لائیے پہلا وین کر کے آدھی حسین بھین رول گئی آئی اور جڑے سردہ ماتم کرنا بیٹھے ہو جو جوینی جیاں نگری شام دی حلیے رو رو کہ گھڑیا دیئے رلے آیا سے میں گلی ولی وہنیا آدھیے بھین ودن پہ وہنیا جی کرا آدھیے بھین ودن پہ وہنیا میڈا کربلا دا نواب اور جڑے ہلکے دے ماتمیاں بیٹھے ہو وہیں نہیں مکہ صندوق دا تالا ٹوٹا ہے حسین دا سر ہواج ملک ہو گیا ہے دیر بی بیاں جھولی ودائی کھڑیاں واری واری بی بیاں جھولی چھڑے نہیں آئی ہیں کہیں دی جھولی نہیں آیا آخر تے جھولی ایک بچ گئی ہے علی دی دیا دیا حسین علیہ وطن پیوان دی آئی آپ ہیں دی جھولی جلایا شبیر دے لب حلینا وین پیان دے او کہنے گئی ہے او میری حلفات ویچ جائیں آنکھی گئے دنی بھائی میں دیکھ رہا اچھا بابا بہے کے نیاز حسین بہے کے جی کرم میری نوکری ہے آخری وائن بزرگا نمبر سیاہ موسن بھائی پڑھنا چاہنا جھنڈیر صاحب دی کلم دا لکھویا پرانا وائن ہے اور جڑے ہون سارے سار دا ماتم کرا ہے بہن دی جھولی ہے بھیرا دا سار لتھا ہے کو گڑھٹے آلے اور انہی علی دی دی نگری شام دی علی ہے بھیرا دا سار تے بوسا دی دل رو رو کے گھڑیا دیئے رب باند چھڑائی اور
جناب بند چھڑائی او ولی رو کر رہائی آویر پیارا وطن جلا ہے رو رو کے کھڑیا دی حسین اوہ جل وسو صدقے حسرات علی دی دی آدھی کھڑیا اوہ جل وسو او جیویں وسد آسے او نکھڑی دیکھی دے او ودا دل اداسے